ہو گئے ادھروں میرے مصطفیٰ دی وفادار بیوی اجے 2 ہی مہینے گزرے نے رجب دے مہینے دے اندر ابو طالب دی وفات ہوئی ہے تے آمنہ دے لال رمضان دا مہینہ آ جاندا ہے تے اماں خدیجہ بھی بیمار ہو گئیاں نبوت دا 10واں سال تے ماں خدیجہ اپنے رب کو لے جانے دیاں تیاریاں کر لیاں نے کیونکہ فاقیاں دے اندر زندگی گزاری سی او شیب ابی طالب دیاں سوکتاں برداشت کیتیاں سی جسم کمزور ہو گیا تے ہون اماں جی بھی رب کو لے چلیاں گئیاں تے میرے آقا رو رہے ہیں خدیجہ نو یاد کر کر کے آپ فرماندے نے اے میرے صحابیوں خدیجہ ہی ہویا کر دی سی سارا مکہ میری تکذیب کردہ سی خدیجہ میریاں تصدیقاں کر دی سی مکے والے وٹے مار مار کے میں زخمی کیتا کر دے سی پر خدیجہ میرے زخمہ تے مرم پٹیاں کر دی سی اللہ اکبر اللہ آپ فرماندے نے نی میری عائشہ خدیجہ دے وچوں اللہ نے مینوں اولاد عطا فرمائی ہے میں قربان جاواں فتح مکہ ہو جاندا ہے آمنہ دلال ساری کائنات دے سردار رو رہے نے ترپ ترپ میرے مصطفیٰ دیاں اکھاں چوں آنسو جاری نے تے صحابہ کہندے نے سونیا 8 سالاں دے بعد اللہ نے مکہ فتح کر دیتا ہے تواڈا اصلی مرکز تواڈے قبضے وچ دے دیتا ہے آج تے خوشی دا دن ہے تے آج کیوں رو رہے جے آپ فرماندے نے میرے صحابیو آج مینوں او بندے یاد آ رہے نے جنہاں نے اس فتح مکہ واسطے بڑیاں بڑیاں قربانیاں دتیاں نے آج مینوں میری خدیجہ یاد آ رہی ہے اللہ اکبر اللہ میرے ویر خدیجہ نو یاد کر کر کے میرے نبی رو رہے نے کون خدیجہ ہے جگاں دے پیر غار حرا دے اندر اللہ دیاں عبادتاں کر دے نے ادھروں خدیجہ کھانا لے کے آ رہیاں نے ایک دن بھی میرے نبی نو تانا نہیں دیتا ایک دن بھی مہنا نہیں دیتا شیب ابی طالب دیاں گھاٹیاں چ رہ کے ایک دن بھی نہیں آکیا سونیا میں چنگا کھان والی چنگا پہنن والی محلہ دی رانی اج تیرے پیچھے لگ کے تے مینوں لبا کیے ایک دن بھی تانا تے مہنا نہیں دیتا جگاں دے پیر غار حرا دے اندر نے انج کر کے جبریل آ کے کہندے نے سونیا ادھروں تواڈی بیوی خدیجہ آ رہی ہے سالن لے کے آ رہی ہے اونوں کہہ دیو سونیا محبوبہ خدیجہ نو کہہ دیو عرشاں تو تینوں رب سلام بھیج رہا ہے نال اونوں کہہ دیو خدیجہ اللہ نے تیرے واسطے جنت دا محل تیار کر دیتا ہے اے او خدیجہ نو یاد کر کر کے میرے نبی رو رہے نے آپ فرماندے نے میری خدیجہ نے فتح مکہ واسطے کھڑے کنیاں قربانیاں دتیاں نے اللہ اکبر اللہ میرے نبی بڑے پریشان نے آمنہ دلال ساری کائنات دے سردار انہاں مکے والیاں دی دعوتوں ہن اگ گئے نے مکے والیاں نے ابو طالب دی وفات تو بعد کوئی مٹیاں سٹ رہا ہے کوئی اجریاں سٹ رہا ہے کوئی کانٹے کھلا رہا ہے ظلم دے پہاڑ ٹہ گئے نے میرے نبی غمگین ہو گئے نے آپ فرماندے نے کر دے حالات ذرا سیدھے پدرے کیتے سودا بنت زمان نکاح کر کے کر دے معاملات انہاں دے سپرد کر کے آپ فرماندے نے اے میرا بیٹا زید آنا ہونا طائف چلے جانے 50 تو 60 میل دا فاصلہ میرے نبی طائف جا رہے ہیں طائف دیاں وادیاں راج جڑے جڑے قبیلے آندے نے انہاں نوں واز کردے جا رہے ہیں تبلیغ کردے جا رہے ہیں تے میرے نبی زید نوں نال لے آئے آپ فرماندے نے انہاں نوں دعوت دینی ہے طائف دا ٹھنڈا علاقہ سی کچھ مکے دے سردار بھی اپنے مکان بنا کے اوتھے گرمی جدو جوش پکڑ دی اوتھے ڈیرے کر لیندے جدو ٹھنڈ آ جاندی پھر دوبارہ واپس آ جاندے میرے مصطفیٰ کوئی پروٹوکول نہیں کوئی ٹائم نہیں لیا کوئی اشتہار نہیں بنائے صدقے جاواں اج مولا علماء دے نے عالم دین آندے نے پھل برسائے جاندے نے اشتہارات تقسیم کیتے جاندے نے واہ محبوبہ میں تیری عظمت تو صدقے جاواں ایک رب دی اکائی لے کے ایک رب دی تنہائی دا اعلان لے کے اللہ دی وحدانیت دا اعلان لے کے میرا نبی طائف دیاں وادیاں چ جا رہا ہے
اوتھے پہنچے تین سرداراں نو ملے عبد یلیل نو ملے حبیب نو ملے یاغوس نو ملے انہاں نو جا کے کیا اوے طائف دیو سردارو مینوں اللہ نے نبی بنا دیتا ہے تے میرا کلمہ پڑھ لو تے جڑا اچے ٹیلے تے تسی لات بت بنا کے ٹنگیا اے دی پوجا کر دے جے اے دی پوجا نہ کرو ایک رب دی پوجا کرو اللہ تانوں جنت دے بادشاہ بنا دے گا اے کہن لگے اے تینوں نبی رب نے بنانا سی او تیرا تے باپ ہی کوئی نہیں ماں ہی کوئی نہیں میں تیرا نام لینا بھی پسند نہیں کردا ایک کہندا تیرے کول سواری کوئی نہیں ایک کہندا میں تینوں جھوٹا آکھاں کہ کی آکھاں آپ فرماندے نے سردارو جے تساں میری گل نہیں مننی چلو نہ منو اپنے تک کی گل نو محدود رکھو مینوں اینا لوگاں نو واز کر لین دیو 10 دن تک میرے نبی طائف والیاں نو واز کر دینے تبلیغ کر دینے اوے طائف دیو لوگو آؤ میں اللہ دا نبی ہاں میرے آکے لگ جاؤ تے کلمہ پڑھ لو اے سردار کہن لگے اپنا گرویدہ لوگاں نو بنا لے گا تے کیوں نہ کڈو کتے ساڈے آپس چ لڑائی نہ کروا دے وے تے نالے ساڈے رباں دی توہین پیا کردا اے نہ انج کیتا میرے مصطفیٰ دے پیچھے نا گنڈے منڈے اوباش انہاں نو بٹے پکڑا دیتے تیار کر لیا ٹائم طے کر لیا منڈے کہن لگے ادھر جان تے تسی ادھروں وٹے مارو جیڑے پاسے نبی جاندا ہے اینو پتھر مار مار کے اتھوں کٹ چھڈو او بادشاہ منڈیاں نے وٹے پھڑ لینے آمنہ دلال دے پیچھے لگ جاندے نے اللہ دے نبی پتھر کھا رہے نے وٹے کھا رہے نے میلاں دا سفر طے کر کے طائف چوں باہر نکل دے نے زخمی ہو رہے نے خون دے نال جُتی میرے نبی دی لت پت ہو جاندی ہے پتھراں دی بارش طائف دے وچوں باہر آندیاں نبی نڈال ہو جاندے نے بہ جاندے نے اے ظالم اٹھا کے پھر وٹے مار دے نے زید کدی اگے ہوندے نے کدی پیچھے ہوندے نے زید وی زخمی آمنہ دلال وی زخمی اللہ دے پاک پیغمبر زخمی چہرہ لے کے تے اوتھوں باہر آندے نے تے عتبہ تے شہبہ انہاں دا باغے انہاں دی دیوار نال ٹھاسنا لا کے سکھ دا سا لیندے نے اوتھے میرے نبی سکون کردے نے تے اے دوویں بھائی ویکھ رہے نے عتبہ تے شہبہ انہاں نے اداس اپنے غلام نو بھیجیا کہن لگا یار ساڈے مکے دا بندہ محمد صلی اللہ علیہ وسلم انگور لے جا اونوں پیش کر کھا لوے اے انگور لے کے آیا میرے مصطفیٰ نے قبول تحفہ قبول فرمایا میرے نبی بسم اللہ پڑھ دینے تے اداس کے آمدہ ہے سونیا اللہ والیا اے کلمہ تے تھوں دے لوگ جان دے کوئی نہیں آپ فرمان دینے تو کتھوں دے رہن والا ہے کہندہ میں نینوا بستی دے رہن والا وہاں نینوا چوایا وہاں آپ فرمان دینے اداس او نینوا جتھے جناب یونس بن متاب آئے سنا جتھے رب دے نبی یونس علیہ السلام پیدا ہوئے سنا تے اے اداس کہندہ توانو کمیں پتہ ہے آپ فرمان دینے اداس او نبی تے ممی نبیاں تے نبی نبیاں دے پرا ہویا کردنے اے میرے مصطفیٰ دے قدمی لگ جاندہ ہے چومدہ ہے اے کہندے نے او ویخ انہوں بھی قابو کر لیا سو انہوں بھی اپنا غلام بنا لیا سو ایدے تے بھی جادو چل گیا ہے میرے دوستا اے واپس گیا تے کہندے نے اوہ دس کی کیتا سو تو دے قدمی لگ گیا ہے آندہ ہے اوہ لوگو اوہ عتبہ سن لے اس پوری زمین تے اس بندے دے نال دا بندہ کوئی نہیں ہو جدیاں شانہ والا ہے نبی ہے اے دی عظمت دا پوری دنیا میں مقابلہ نہیں کر سکتی میں دے کولو او سوال پوچھا ہے جڑا نبی تو علاوہ کوئی دے ہی نہیں سکتا میرے نبی ایک رکت انگیز دعا کر دینے آپ فرمان دینے اللہم اشکو بسی ذوف قوتا وقلت حیلتی وحبانی علی الناس یا ارحم الراحمین
میرے نبی آندے نے یا اللہ تو مینوں کنا دے وس پا دیتا ہے اللہ تے میری پرواہ ہی نہیں کر دے اللہ میں تے تیری توحید دیاں ہی دعوتاں دینا اللہ میں تے انہاں دے فائدے ہی سوچنا وا اللہ تے منن وچ ہی نہیں آ رہا ہے تے یا اللہ اللہم انت ربی اللہ تو کمزوراں دا بھی رب ہے ماڑیاں دا تے تگڑیاں دا تو ہی رب ہے یا اللہ تیری ازمائش تے میں صبر کر کے بخاواں گا اللہ جے تو مینوں آزما رہا ہے تے میرے سامنے تے پریشانی کچھ بھی نہیں میں صبر دا پہاڑ بن جاواں گا میرے ویر میں قربان جاواں ایڈا نبی دا اخلاق ہے او سارے کائنات دے اخلاق کائنات دے سرداراں دے اخلاق کائنات دے نبیاں دے اخلاق ایک پاسے پا دیتے جان کائنات دے شہد کائنات دی مٹھاس ایک پاسے پا دیتی جائے اللہ ذوالجلال دی قسمیں میرے مصطفیٰ دی زبان دی تاثیر دی پوری دنیا دی مٹھاس مقابلہ نہیں کر سکتی